میرے محترم بزرگوں، دوستوں، عزیزوں، پہلا پارہ ہے سورت بقرہ دی ایک آیت دا ایک حصہ تساں احباب کے سامنے تلاوت کیتا ہے۔ ذی الحجہ دا یہ جو مہینہ ہے، یہ اندر امام مظلوم خلیفہ ثالث دوہرے داماد نبی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ شہادت ہوئی۔ اسی سلسلے دی اندر کچھ انہاں دے فضائل، مناقب، عظمت، شان بتوفیق اللہ تعالی تساں احباب دے سامنے عرض کراں گا۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم نے جو جماعت تیار کی تھی اس نو جماعت صحابہ کیا جاندہ ہے، اور اے او جماعت ہے کہ جنوں رب کہندا ہے کہ اے میری جماعت ہے۔ صحابہ مومن نے، صحابہ حجت نے، سب صحابہ عادل نے، صحابہ معیار حق نے، صحابہ تنقید تو پاک نے، صحابہ انتخاب خدا نے، صحابہ اس امت دے افضل ترین شخصیات نے، صحابہ محفوظ نے اور صحابہ جنتی نے۔ صحابہ گلستان نبوت دے پھل نے، کہ جدو کسی باغ چ وڑیے تے او دے اندر مختلف پھل ہوندے نے تے ہر پھل دی ایک اپنی خوشبو ہوندی، تے گلستان نبوت دے پھلاں وچوں کسی پھل چوں صداقت دی خوشبو آندی ہے، کسی پھل وچوں عدالت دی خوشبو آندی ہے، کسی پھل وچوں حیا و سخاوت دی خوشبو آندی ہے، اور کسی پھل وچوں شجاعت و بہادری دی خوشبو آندی ہے۔ ان سارے پھلاں وچوں جس پھل دی گل میں کرن لگا وہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے۔ آپ دے بڑے شرف نے، بڑیاں نسبتاں نے، بڑیاں فضیلتاں نے، بڑیاں عظمتاں نے، بڑیاں شاناں نے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے زخمی ہون دے دنہ دے اندر جیڑی کمیٹی تشکیل دیتی سی کہ تسا فیصلہ کرنا ہے کہ خلیفہ کنے بننا ہے، اس کمیٹی نے جو فیصلہ کیتا تو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے حق دے اندر آپ خلیفہ بنے، اور حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نو یہ شرف بھی حاصل ہے کہ حضور نبی کریم علیہ السلام دیاں دو بیٹیاں یکے بعد دیگرے حضرت عثمان غنی دے نکاح وچ آئیاں، دو ہجرتاں کرنیاں نصیب ہوئیاں، حبشہ بھی گئے، مدینے بھی گئے، دو وری بیعت بھی کی تھی، ذوالنورین بھی آپ نو کیا گیا، جنت دیاں بشارتاں بھی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک تو آپ نو حاصل ہوئی۔
حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نال یہ نہیں کہ آپ دے دماد سن تے اے ہی گل آپ دی رشتہ داری یا نسبت دی گل ہے. حضور نال بڑیاں رشتہ داریاں نے حضرت عثمان غنی دی. پہلی رشتہ داری ہے کہ حضور نبی کریم علیہ السلام دے والد حضرت عبداللہ دے والد عبد المطلب، انہاں دے والد ہاشم، انہاں دے والد عبد مناف. عبد مناف حضور دے پردادیاں اندر شامل نے اور عبد مناف ہی حضرت عثمان دے پردادیاں چ شامل نے. یعنی عبد مناف تے جا کے حضور دا پردادا تے حضرت عثمان دا پردادا ایک ہی ہوئی. دوسری رشتہ داری کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی جو نانی سن او حضور نبی کریم علیہ السلام اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی سکی پھپھی سی. حضرت عثمان غنی دی نانی اور حضور نبی کریم علیہ السلام دے والد محترم حضرت عبداللہ یہ دونوں جڑواں پیدا ہوئے سے. تو حضرت عثمان دی نانی یہ حضور نبی کریم علیہ السلام دی پھپھی اور حضرت عثمان غنی دی جو والدہ محترمہ نے حضرت عثمان غنی دی والدہ دا جو سلسلہ نسب ہے انہاں دے پردادے بھی عبد مناف بن رہے ہیں. تو حضرت عثمان حضور اور حضرت عثمان دی والدہ دا پردادا پچھو ایک ہوئی وہ عبد مناف. اہل سنت دا نظریہ ہے کہ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی 4 بیٹیاں سن. پہلی بیٹی حضرت زینب، رقیہ، ام کلثوم، سیدہ فاطمہ. حضور نبی کریم علیہ السلام نے اپنی پہلی بیٹی حضرت زینب انہاں دا نکاح حضرت ابو العاص نال کیتا اور اے بنو امیہ وچوں سی. اج بڑے لوگ رولا پاندے نے بنو امیہ نے انج کر چھڑیا. یہ بنو امیہ ہی انج سن تے حضور رشتہ ہی کیوں کر رہے؟ پہلی دھی دا رشتہ ہی بنو امیہ دے نال کیتا. اور یہ اہل سنت دے نزدیک بھی حضور دیاں 4 دھیاں نے. اور جڑے نہیں ماندے اہل تشیع انہاں دی کتاباں دے اندر بھی یہ بات لکھی ہوئی ہے کہ حضور نبی کریم علیہ السلام دیاں 4 بیٹیاں سن. یہ انہاں دی کتاب ہے، یہ نام ہے قرب الاسناد ہے اور اس کا صفحہ نمبر ہے 9. یہ اندر واضح لکھے ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم دی اولاد حضرت خدیجہ تو قاسم پیدا ہویا، پتر طاہر پیدا ہویا، ام کلثوم پیدا ہوئی، رقیہ پیدا ہوئی، فاطمہ پیدا ہوئی، زینب پیدا ہوئی حضرت خدیجہ تو. اور زینب دا نکاح ابو العاص نال کیتا وہو من بنی امیہ اور وہ بنو امیہ وچوں سے. اور ام کلثوم اور رقیہ دا نکاح عثمان نال کیتا، یعنی 2 بیٹیاں دا نکاح حضرت عثمان غنی نال ہویا. یہ کتاب انہاں دی انوار النعمانیہ ہے، یہ اندر بھی یہی چیز موجود ہے. یہ کتاب منتہی الاعمال ہے اور یہ صفحہ ہے 161. یہ اندر بھی از خدیجہ متولد شدن طاہر قاسم فاطمہ ام کلثوم رقیہ و زینب کہ خدیجہ رضی اللہ تعالی عنہا تو جڑے بیٹے تے بیٹیاں پیدا ہوئیاں انہاں دے اندر بیٹا پیدا ہویا طاہر تے قاسم، بیٹیاں فاطمہ ام کلثوم رقیہ اور زینب. تزویج نمود فاطمہ را بھی حضرت امیر المومنین یعنی فاطمہ دا نکاح حضرت علی مرتضیٰ نال ہویا
اور زینب را با ابو العاص بن ربی، زینب دا نکاح ابو العاص نال ہویا، و ام کلثوم را با عثمان، اور ام کلثوم اور حضرت رقیہ دا نکاح حضرت عثمان غنی نال ہویا۔ منتہی الاعمال ہے، پہلی جلد ہے، شیخ عباس امی دیئے، چھپی بھی ایران دیئے، پاکستان دی نہیں۔ تو معلوم ہویا کہ اہل سنت دے نزدیک بھی آپ دیاں 4 بیٹیاں، تے جڑے نہیں من دے انہاں دے نزدیک بھی حضور دیاں 4 بیٹیاں، نام منن وکھری گل ہے، کوئی منا نہیں سکتا۔ تو 2 بیٹیاں وہ حضرت عثمان دے نکاح دے اندر گئی۔ حضرت عثمان دی حضور صلی اللہ علیہ وسلم دے خاندان نال ایک رشتہ داری یہ بھی ہے کہ حضرت عثمان غنی دا ایک پوتا سی، یہ شرح نہج البلاغہ جڑی ابن حدید دی لکھی ہوئی ہے، او دی اندر یہ بات ہے کہ حضرت عثمان غنی دا ایک پوتا سی جنہ دا نام سی عبداللہ بن عمر بن عثمان۔ اس پوتے دا نکاح حضرت حسین دی بیٹی فاطمہ بنت حسین نال ہویا، یعنی حضرت عثمان غنی دا پوتا حضرت حسین دا داماد سی۔ اور پھر دیکھو کیسی عجیب گل ہے کہ حضرت عثمان حضور دے داماد نے، اور حضرت عثمان دا پوتا حضرت حسین دا داماد ہے۔ اور چھٹی رشتہ داری حضرت عثمان دی خاندان نبوت نال کتاب نسب قریش صفحہ 53 ہے، دوسری جلد ہے، او دے اندر یہ بات موجود ہے کہ حضرت امام حسن دی ایک بیٹی سی، انہاں دا نام سی ام قاسم، انہاں دا نکاح حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے ایک پوتے سن جنہ دا نام سی مروان بن ابان بن عثمان، یہ او دے نال ہوئے۔ اسی طریقے نال 7ویں رشتہ داری حضرت عثمان غنی دی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات نال، حضرت عثمان غنی دی ایک بیٹی سی جنہ دا نام سی عائشہ۔ حضرت عثمان غنی نے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی نسبت نال انہاں دا نام عائشہ رکھیا سی، تے حضرت عثمان غنی دی بیٹی عائشہ دا نکاح پہلے حضرت امام حسن نال ہویا، حضرت امام حسن تو بعد انہاں دا دوجا نکاح حضرت امام حسین نال ہویا۔ تو یہ 6-7 رشتہ داریاں نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دیاں نبی کریم دے خاندان دے نال۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نہایت سادہ شخصیت، 44 لاکھ مربع میل دا حکمران، تے حضرت حسن رحمت اللہ علیہ فرماندے نے کہ میں ویکھیا مسجد دے اندر آپ ستے ہوئے نے، امیر المومنین وقت دے سن، نہ کوئی باڈی گارڈ نہ کوئی بندہ، تے مسیتے ستے ہوئے سے۔ آپ نے ہر جمعہ ایک غلام آزاد کر، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے بیت المال کو تنخواہ مقرر کیتی، جڑے لوگ مسجدہ دے اندر مؤذن مقرر کیتے انہاں دی تنخواہ بیت المال تو جاندی۔ بڑے بڑے مہمان خانے بنائے، سڑکاں بنائیاں، پل بنائے، اے زمینہ دی رجسٹریاں دا سسٹم بھی حضرت عثمان نے جاری کیتا۔ پوری امت نو ایک قرات تے حضرت عثمان غنی نے جمع کیتا، اور قرآن دے نسخے لکھوا کے ملکاں دے اندر پھیلائے۔ اس بنا تے آپ نو ناشر قرآن بھی کیا جاتا ہے، یعنی قرآن نو پھیلانا لے۔ اور آپ نو یہ شرف حاصل ہے کہ ایک رات دے اندر 2 نفلان دی ایک رکعت دے اندر پورا قرآن ختم کر چھڑتے سے۔ اور قرآن مجید دی عظمت اور شان دے اندر جڑی مشہور و معروف حدیث ہے، بڑی مشہور حدیث ہے، خیرکم من تعلم القرآن وعلمہ، حضور نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے کہ جڑا سب تو بہتر بندہ ہوئے جڑا قرآن پڑھدا تے پڑھاندا ہوئے، انہوں نقل کرنا لے بھی حضرت عثمان نے۔ کیوں؟ حضرت عثمان فرماندے نے میرے 3 شوق نے دنیا دی اندر،
ਭੁੱਖਿਆਂ ਨੂੰ ਰੋਟੀ ਖਵਾਉਣਾ, ਨੰਗਿਆਂ ਨੂੰ ਕੱਪੜੇ ਪਵਾਉਣਾ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਾਉਣਾ। सारी जिंदगी यही मामूल है, कुरान पढ़ना ते कुरान पढ़ाना। ये इस हजरत उस्मान गनी, ये तारीख इस्लाम की ये अजीम शख्सियत, हजूर दे लाडले नबी करीम दे प्यारे हजूर दे दमाद। एक मौका आया, नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम गर्मी का मौसम है, खजूरां पक्कियां होईयां ने ते दुश्मन का खतरा महसूस होया कि दुश्मन बड़ी तादाद के अंदर इकट्ठा होण दिया ते मदीने ते हमला करन दे उन्हां दे प्रोग्राम ने ते हजूर ने भी तैयारी का हुक्म फरमाया। सहाबा नूं आ मिंबर ते तशरीफ फरमाए, सहाबा जमा ने ते मौसम ऐसा है कि फसल पक्की हुई है ते तरगीब दी जा रही है कि भाई जिहाद ते जाना है। जिस किसान की फसल पक्की उन्होंने आखो चिल्ला लान टुर पै हो जाता, वो तो चिल्ला लान नहीं जाता। तो ये तो जिहाद का मामला, कहता नहीं जी कारी साहब मौलवी साहब हजरत साहब थोड़ी मेहरबानी कणक संभालन दो, तो कणक जो ही समझ लगी मैं थोड़े नाल टुर जाऊँ। लेकिन ये सहाबा की शान सी, उन्हें फसलां नहीं वेखियां, उन्हें हजूर के चेहरे वाल वेखिया। ये सहाबा की मुहब्बत सी। आका अलैहिस्सलाम तशरीफ फरमा ने, बुखारी की रिवायत है, सहाबा का मजमा है, आपने खिताब फरमाया, फरमाया मन जहदा जैशल उसरा फलहुल जन्ना। मेरे परवानियों दीवानियों मस्तानियों, जेड़ा इस तंगी दे लश्कर दे अंदर तावन करेगा, इहदी तैयारी दे अंदर अपना हिस्सा पाएगा, फलहुल जन्ना, मैं उन्होंने जन्नत की बशारत देंदा वां। हजूर फरमा रहे ने, इस तंगी दी लश्कर दे अंदर तावन तुसी करो, अल्लाह कोलो जन्नत मैं दिलवा दवांगा। फलहुल जन्ना। सहाबा टुर पे, कोई तीर लेके आ रहा है, कोई ज़िरा लेके आ रहा है, कोई दाने लेके आ रहा है, कोई खजूरां लैके आ रहा है, कोई घोड़ा लैके आ रहा है, कोई ऊंट लैके आ रहा है। इधर जदों नबी करीम ने वेख्या, एक दरवेश आ रहे ने जिन्हां पंड चुकी हुई है, फरमाया उमर सारे ही लै आया। अर्ज की या रसूल अल्लाह, अद्धे लै आया अद्धे छड़ आया। उधर एक और दरवेश जिन्हां भी पंड चुकी हुई है, नबी करीम ने पूछा अबू बकर जी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, आपने फरमाया अबू बकर सारे ही लै आया या छट आया। अर्ज की या रसूल अल्लाह, हुक्म तुसां दिता है, अबू बकर घर कुछ छड़ आए, ये अबू बकर दी मुहब्बत दे खिलाफ है। सोने जो कुछ सी सब कुछ ही लै आया, सब कुछ नसार कीता, छड़ी सुई भी नहीं। इस्लाम नू जदों पई जरूरत सदीक दी, सब कुछ नसार कीता, छड़ी सुई भी नहीं। इस्लाम नू जदों पई जरूरत सदीक दी, नहीं जानता जमाना अजमत सदीक दी। पुछो रसूल पाक तू कीमत सदीक दी। नारे तकबीर, शाने मुस्तफा, शाने मुस्तफा, शाने सहाबा।
نبی کریم علیہ السلام نے نظر ڈالی، فرمایا میرے پروانے ہو سامان تھوڑا ہے، سفر دور دا ہے۔ مدینے دے سخی حیا دا پتلا مجسم حضرت عثمان غنی کھڑے ہوئے، عرض کی یا رسول اللہ 100 گھوڑے بما سازو سامان دے قبول کر لو۔ حضور بیٹھ گئے، پھر فرمایا آقا نے بھی تھوڑا ہے، فرمایا 100 اور قبول۔ آپ نے فرمایا بھی تھوڑا ہے، فرمایا 100 اور قبول۔ فرمایا اے بھی تھوڑا ہے، فرمایا 700 گھوڑے بما سازو سامان دے قبول کر لو۔ فرمایا اے بھی تھوڑا ہے، فرمایا یا رسول اللہ 900 گھوڑے 100 اونٹ بما سازو سامان دے قبول کر لو۔ نبی کریم نے فرمایا پیسے دی بھی لوڑے۔ عثمان گئے نے اپنی تجوری دی اندر جتنے بھی پیسے اپنی چادر دے اندر ڈالے، 1000 سونے دے سکے دینار لے کے حضور دے قدماں دے اندر رکھ دیتے۔ نبی کریم نے پیسیاں نو اپنے ہاتھ دے اندر پھڑیا ہے، کدی کھبے ہاتھ دے اندر انجو چھال دے، کدی سجے ہاتھ دے اندر انجو چھال دے، لباں تے مسکراہٹ، وضحا دا چہرہ واللیل دیاں زلفاں والا نبی عثمان دی سخاوت مسکران ڈیلے۔ حضور مسکران دے رب جنت دے دروازیاں نو کھول دیندا ہے۔ حضور مسکرا رہے نے، صحابہ حضور ول ویکھ رہے نے، اے کتنیاں پاک نگاواں نے جو مصطفیٰ دے چہرے ول ویکھدیاں نے۔ اب میری نگاہوں میں ججتا نہیں کوئی، جیسے میرے سرکار ہیں ایسا نہیں کوئی، جیسے میرے سرکار ہیں ایسا نہیں کوئی۔ اب میری نگاہوں میں ججتا نہیں کوئی۔ نبی کریم اچھال رہے نے، نال فرما رہے نے عثمان جا اج تو بعد جڑا بھی تو عمل کرے کوئی عمل بھی تنو نقصان نہیں پہنچا سکتا۔ یہ مقام عثمان ہے۔ نبی کریم علیہ السلام حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دے گھر تشریف فرمانے، فرمایا عائشہ کچھ ہے وے، عرض کی یا رسول اللہ میرے گھر دے اندر بھی کچھ نہیں۔ حضور مسجد دے اندر ٹر گئے، واپس آئے، فرمایا عائشہ اللہ والوں کچھ آیا ہے، فرمایا یا رسول اللہ کچھ نہیں۔ پھر مسجد دے اندر ٹر گئے، شام ہوئی ہے، حضرت عثمان غنی آئے نے، اما جان نے فرمایا عثمان اج 3 یا 4 دن ہو گئے ساڑھے گھر دے اندر بھی کچھ نہیں، حضور نے بھی کچھ نہیں کھاتا۔ عثمان غنی جلدی افسوس کر دے ہوئے، ہائے عثمان تیرے مال دا کی فائدہ جی حضور نو فائدہ نہ پہنچے۔ گھر گئے نے، آٹا لے آئے، کھجوراں لیاں، 300 درہم چاندی دے سکے لے، بکرا لے آئے، روٹیاں لیاں، گوشت پنے آئے، لے کے حضرت اماں جان عائشہ صدیقہ طاہرہ مطہرہ دے کول آئے لے، فرمایا اماں جان قبول کر لو، جدو لوڑ پئی تے عثمان نو باز مار لے ہو۔ شام ہوئی ہے، نبی کریم گھر تشریف لائے لے، فرمایا عائشہ کو جایا ہے، حضرت عائشہ مسکران دیاں نے، فرمایا یا رسول اللہ اندر تے تشریف لائیے، دسترخوان لگے ہے، روٹیاں رکھیاں، گوشت پنیا ہویا ہے۔ آقا فرمان دے لے عائشہ ایک کتھو آیا ہے، فرمایا یا رسول اللہ تواڈے عثمان نے بھیجیا ہے۔ جدوں حضور نے سنیا ہے فوراً اٹھے مسجد نبوی دے اندر چلے گئے۔ حضرت عائشہ فرماندیاں نے میں پیچھے پیچھے ویکھاں حضور کر دے کی نے، میں ویندیاں حضور نے ہاتھ اٹھائے ہوئے نے، نال فرما رہے نے اللہ میں عثمان تو راضی ہو گیا، تو بھی راضی ہو جا۔ تکبیر، شان
مصطفیٰ شان مصطفیٰ شان صحابہ اے اللہ میں عثمان تو راضی تو بھی راضی ہو جا یہ حضور دیاں محبتاں تے پیار نے ایک وری عشاء تو بعد تو لے کے سویر تک حضور حضرت عثمان دے متعلق دعا کر دے رہے اللہ میں راضی ہاں تو بھی راضی ہو جا ایک جمعے نو حضور خطبہ دے رہے حضرت عثمان غنی مسجد دے اندر داخل ہوئے فرمایا غفر اللہ لکا اے عثمان اللہ نے تیرے اگلے پچھلے سارے معاف کر چھڑے نے یہ حضور دیاں محبتاں کملی والے دا پیارے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ مدینے دے اندر قحط پہ آئے لوگ پریشان نے بعض لوگ خیال کرن دے نے مدینہ چھڑ کے کسی اور پاسے ٹر جائیے حضرت ابو بکر دا دور ہے آپ فرماندے نے لوگوں صبر کرو حضور دا شہر ہے چھڑ کے نہ جاؤ حالات آ جاندے اتار چڑھاؤ تے ہوں گئیے پریشان نہ ہو شام ہوئیے 1000 اونٹاں دا قافلہ مدینے دی اندر داخل ہویا ہے رولا پہ گیا کہ عثمان دا قافلہ آ گیا ہے عثمان دا قافلہ سامان لدیا ہویا اونٹ لدے ہوئے مدینے دی اندر داخل ہوئے مدینے والے دوڑ دے ہوئے تاجر حضرت عثمان کو لائے کہنے لگے مول لالا جنہ دے آئے ہو تو بد ساڑھے کو لائے یہ دانے سانو دے دے مال سانو دے دے عثمان فرمان لگے نہیں منو ود ملدا پیا ہے کہن لگے کیڑا تاجر ہے جڑا ود دیندا ہے فرمایا میں او دے ہاتھ ویچ چھڑیا ہے جڑا دنیا دے اندر 10 تے آخرت دے اندر 70 گناہ عطا کردا ہے میں اپنے رب دی راہ دے اندر دے چھڑیا ہے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اسی رات نو خواب ویکھیا جس رات حضرت عثمان غنی نے 1000 اونٹ رب دی راہ دی اندر بما سازو سامان دے صدقہ کیتے میں خواب ویکھن ڈیا کہ نبی کریم سواری تے بیٹھے ہوئے نے جلدی دے نال جان دے نے میں روکے عرض کیتی یا رسول اللہ بڑے دن ہو گئے تواڈی زیارت نہیں کملی والیا ٹھہر جائیے جلدی کا دیے فرمایا منو جان دے میں ایک محفل دی اندر جا رہے ہیں یا رسول اللہ کیڑی محفل ہے فرمایا اج عثمان دی سخاوت رب اتنا خوش ہویا ہے کہ اج عثمان دی شادی جنت دی حور نال ہون ڈئیے تے میں محمد اس محفل دے اندر جا رہا ہوں رضی اللہ تعالیٰ عنہ یہ عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ حضرت شرحبیل بن مسلم رحمت اللہ علیہ فرماندے نے عثمان جیسا سخی میں ویکھیا کہ لوکانوں گوشت کھلان والے مرغ مسلم کھوان والے اور خود سرکے نال روٹی زیتون دے تیل نال اپنے گھر دے اندر سادہ انداز دے اندر روٹی کھان والے عثمان لوکانوں تے گوشت کھلان لوکانوں تے بہترین کھانے کھلان مگر جدو اپنی واری آندیے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ سرکے نال روٹی کھا لندے حضرت عثمان غنی زیتون دے تیل نال روٹی لگا لگا کے کھا لندے یہ عثمان غنی سخی مدینہ کون عثمان نبی کریم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خواب ویکھیا ہے کہ میں عمرہ کرن دیا صحابہ نو دسیا میرے پروانے ہو میں عمرے تے جا رہا خواب دے اندر ویکھیا ہے صحابہ دا ذوق ودیا ہے عرض کیتی یا رسول اللہ تیاری فرمائیے اسی بھی تواڈے نال چلاں گے نبی کریم علیہ السلام نے فرمایا ٹھیک ہے صحابہ تیار ہو گئے سب نے حرام بن لے ٹردے ٹردے حدیبیہ دے مقام تے جدوں پہنچے نے ادھر کافران مکے والیاں نو خبر ملی ہے انہاں کے آساں جان اگے نہیں دینا اتھو ہی واپس ٹر جو نبی کریم نے فرمایا میں احرام بنے لڑن واسطے
واسطے نہیں آیا، میں بیت اللہ دا طواف کراں گا تے واپس ٹر جاواں گا۔ کہن لگے نہیں واپس ٹر جاؤ، اسا مکے دے اندر تانوں داخل نہیں ہون دینا۔ حضرت نبی کریم علیہ السلام نے حضرت عمر بن خطاب نو فرمایا، عمر جا مکے والیاں نو سمجھا۔ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ڈرتے جاواں مگر حالات خراب ہو جان گے، کیونکہ میں جڑی ہجرت کیتی سی وہ چپ چاپ نہیں کیتی، میں دھمکیاں دے کے گیا سا، اس واسطے لوگ میرے خلاف نے۔ ہاں میں کیسے بندے دی خبر دینا جدی حیا مکے والے ضرور کرن گے، او کون ہے؟ فرمایا تسی عثمان غنی نو بھیج دو، انہاں دا احترام مکے والے ضرور کرن گے۔ حضور نے فرمایا عثمان تسی ٹر جو۔ عثمان جدو ٹرے مکے دے اندر اپنے ایک رشتہ دار دے گھر گئے، انہیں آپ نو پناہ دے چھڑی کہ تسی میری پناہ دے اندر ہو۔ آپ مکے دے سرداراں نو ملے، مکے والے کہن لگے اے عثمان تو جتنا طواف کرنا چاہتا ہے کر لے، مگر تیرے نبی نو طواف نہیں کرن دینا۔ عثمان کہہ رہے ہیں او مکے والے ہو، میں عثمان بھی اس ویلے تک طواف نہیں کراں گا جدو تک میرا مصطفیٰ بیت اللہ دا طواف نہیں کرے گا، جدو تک میرے محبوب نو بیت اللہ دے طواف دی اجازت نہیں ہوئے گی میں بھی بیت اللہ دا طواف نہیں کراں گا۔ کون سمجھے گا عظمت عثمان کی، قرآن کر رہا ہے مدحت عثمان کی، ذوالنورین ہے نسبت عثمان کی، سنی جانتا ہے برکت عثمان کی، کون سمجھے گا عظمت عثمان کی، مال و زر قدموں پہ جس نے لٹا دیا، مال و زر قدموں پہ جس نے لٹا دیا، مشہور ہے آج بھی سخاوت عثمان کی، کون سمجھے گا عظمت عثمان کی۔ اپنے ہاتھ کو نبی نے عثمان کا ہاتھ کہا، اب بھی پوچھتا ہے تو عظمت عثمان کی، جنتی ہے جنتی ہے فرمایا نبی نے، کتنی بڑی ہے جنت عثمان کی، کون سمجھے گا عظمت عثمان کی، سن لی کہ دل میں الفت سب یاران نبی کی، صدیق عمر علی اور محبت عثمان کی، کون سمجھے گا عظمت عثمان کی، قرآن کر رہا ہے مدحت عثمان کی۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ، شان صحابہ۔ نبی کریم علیہ السلام دے صحابی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ مکے دے اندر حضور نو خبر ملی کہ عثمان شہید ہو گئے نے۔ حالات ایسے بن گئے کہ صحابہ نے کچھ مکے والے بندیاں نو گرفتار کر لیا،
مکے والوں نو خبر ملی، انہاں حضرت عثمان نو گرفتار کر لیا بدلے دے اندر، تو انہاں آکھیا کہ او لیکن اطلاع حضور تک پہنچی کہ عثمان شہید ہو گئے۔ حضور نبی کریم علیہ السلام نے اپنے پروانیاں نو فرمایا آ جاؤ میرے نال بیعت کرو۔ بیعت کس چیز دی کہ اج عثمان دا بدلہ لے بغیر نہ میں محمد مدینے جاواں گا نہ تسی مدینے جاؤ گے۔ آؤ میرے ہاتھ دے بیعت کرو۔ ان ہاتھ حضور دا بیعت صحابہ کرن دے نے۔ دنیا دی اندر بڑیاں بیعتاں ہویاں مگر تاریخ نے ایسی بیعت نہیں ویکھی کہ بیعت لین والے حضور، بیعت کرن والے صحابہ، مرید صحابہ، پیر حضور، بیعت کرن والے بھی اعلیٰ، بیعت جڑا لے رہی ہے ذات وہ بھی اعلیٰ۔ جس نے بیعت حضرت عبدالقادر جیلانی دی کیتی وہ بھی فخر کر رہے، مگر جنہیں حضور دی بیعت کیتی ہوئے او دا مقابلہ کون کر سکتا ہے؟ رب نو بھی یہ بیعت اتنی پسند آئی، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فأنزل السکینۃ علیہم وأثابہم فتحا قریبا۔ اللہ فرما رہے ہیں لقد رضی اللہ نے فرمایا رضی اللہ، راضی اللہ، راضی بادشاہ نہیں، وزیر نہیں، اللہ۔ کون اللہ؟ جڑا خالق کون و مکان دا، ارض و سما دا، شمس و قمر دا۔ تو راضی ہو یا نہ ہو مگر اللہ فرماندا ہے میں صحابہ تے راضی ہو گیا۔ یا اللہ کیڑے صحابہ؟ فرمایا عن المؤمنین، اے جننے بھی نے، اے سونیا جننے بھی نے، اے مومن نے، میں رب مور لانڈیا مومن نے۔ یا اللہ کیڑے مومن؟ فرمایا اذ یبایعونک تحت الشجرہ، جڑے تیرے ہاتھوں تے ہاتھ رکھ کے بیعت پہ کرن دے لے، انہاں مومنہ دی میں گل کرن دیا، انہاں تے میں راضی ہو گیا وا۔ اے مقام صحابہ، صحابہ عادل، صحابہ ستارے، صحابہ پیارے، صحابہ ساڈی اکھاں دی ٹھنڈ، صحابہ عالم، صحابہ عامل، صحابہ عابد، صحابہ زاہد، صحابہ صادق، صحابہ امام، صحابہ خوشبوئاں والے، صحابہ عظمت والے، صحابہ رفت والے، صحابہ استقامت والے، صحابہ صبر والے، صحابہ تحمل والے، صحابہ تفکر والے، صحابہ محبوب خدا، صحابہ مجاہد، صحابہ قاری قرآن، صحابہ وفاواں والے، صحابہ اداواں والے، دکھ دے ساتھی صحابہ، سکھ دے ساتھی صحابہ، دن دے ساتھی صحابہ، رات دے ساتھی صحابہ، مسجد دے ساتھی صحابہ، بازار دے ساتھی صحابہ، بدر دے ساتھی صحابہ، احد دے ساتھی صحابہ، خندق دے ساتھی صحابہ، تبوک دے ساتھی صحابہ، خیبر دے ساتھی صحابہ، خوشی دے ساتھی صحابہ، دکھ دے ساتھی صحابہ، غمی دے ساتھی صحابہ، محمد چند کے ستارے صحابہ، پیارے صحابہ، سارے صحابہ، ہمارے صحابہ، ہمیں اپنی جان سے پیارے صحابہ۔ لقد رضی اللہ عن المؤمنین، سونیا انہاں مومناں تو صحابہ نو رب نے مومن آکھیا۔ تو مومن من نہ من لیکن اللہ فرما رہے ہیں مومن نے، نال وضاحت کر چھڑی، میں ہور دی گل نہیں کرن دیا۔ اذ یبایعونک تحت الشجرہ، کہ سونے جڑے تیرے ہاتھ تے بیعت رکھن دے نے، اے کرن دے نے، اے مومن۔ میں انہاں مومناں دی گل کرن دیا، انہاں ایمان آلیاں دی گل کرن دیا۔ تحت الشجرہ، یہ تے حضور دیاں برکتاں نے نا، جنہاں غاراں وچ بہ جان غار برکت آلے،
جنہ راواں تو ٹر پین وہ راہ برکت آلے جنہوں آندے نو سینے نہ لالن وہ برکت آلا جنہوں کندھے تے بٹھا دن وہ برکت آلا تے جدے کندھے تے آپ بہ جن وہ برکت آلا تے جیڑے درخت نال آپ ٹیک لا دن رب نو وہ درخت اتنا پسند آیا کہ وہ درخت دا ذکر ہی اپنا قرآن بنا چھڑے تحت الشجرہ درخت دے تھلے میرے سونیا جدو تسی بیعت کر رہے سو ان حضور بیعت لے رہے نے اور صحابہ بیعت کرن دے نے حضور دے ہاتھ تے ہاتھ رکھ کے اور یہ منظر کتنا پیارا یہ پیارا منظر تھی تیرا آپ نے اس منظر میں قرآن چ بیان کیتا ہے یہ اتنا رب نو پیارا آیا کہ جنہیں بھی بیعت کرنے والے نے انہاں سب تو رب کہہ رہا ہے کہ میں راضی ہو گیا میں راضی ہو گیا اور پھر اللہ نے فرمایا پہلے اعلان کر چھڑیا میں راضی ہوں بھائی کہ راضی ہو ان تو بعد پھر اعلان کر چھڑیا فعالم ما فی قلوبہم منو پتہ ہے انہاں دے دلاں چ کی ہے رب نو پتہ سی کڑے بڑے بڑے لوگ آن گے جڑے صحابہ دے دلاں دے فیصلے کرن گے کہ صحابہ ہیں تے صحابہ ہیں اللہ نے پہلے کہہ چھڑیا چپ ہو جا دل تک پہنچن تو پہلے گل سن میں راضی ہوں اللہ نے پہلے یہ نہیں آکھیا کہ میں دلاں نو جاندا تے پھر راضی ہوں پہلے آ چھڑیا کہ لقد رضی اللہ میں راضی ہوں دلاں تک تو پہنچنا ہی نہیں تو انہاں دے دلاں دا فیصلہ کرنا والا کون ہے دلاں نو تو تے نہیں جاندا دلاں دے سارے بھید میں رب جاندا اور منو پتہ ہے کہ انہاں دے دلاں دے اندر کی ہے اس واسطے تو دل تک پہنچن تو پہنچے نہ پہنچے میرا اعلان پہلے یہ کہ میں راضی ہوں انشاءاللہ فعالم ما فی قلوبہم کے دلان تو مراد کی ہے یہ تو انشاءاللہ اگلے جمعے عرض کریں گے وآخر دعوانا الحمدللہ